بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ہاں جی، میں انشاءاللہ ایس ٹائم گیٹ نمبر 4 تے آ گیا۔ ایہہ راوی سائیڈ والی تے آندا ہے گیٹ نمبر 4 تے۔ تے انشاءاللہ میں اج دوسرے بازار وچ آیا، کیونکہ کل پہلا امروداں والا بازار سی، اج دوسرا بازار وچ آیا۔ اصل ایہنوں 5 نمبر ہے، سوری، گیٹ نمبر 5 ہیگا ہے۔ ٹھیک ہے نا، میں اوہدے دیکھیا نا، گیٹ نمبر 5 ہے تے میں اوہدے تے آ گیا۔ ایہہ بازار پہلا ہے، ایہنوں پیٹیاں والا بازار وی بولا جاندا ہے کہ ایہدے وچ زیادہ جیہڑا نا پیٹیاں ہوندیاں نیں، لیکن اج کل اجے تھوڑیاں جیہیاں پیٹیاں گھٹ ہن۔ انشاءاللہ مالٹا ودھ آیا ہے، لیکن اوہ صورتحال وی پچھاں گے۔ تے اج تہانوں پتہ ہے کہ اج پیر دا دن ہے تے 15 تاریخ ہے، تے کوشش کراں گے۔ ایدھر چل رہی ٹریفک۔ جی سر، السلام علیکم۔ میں کہیا اج کی صورتحال چل رہی، کیونکہ اج مندا جی، گاہک کوئی نہیں آیا، سودے وادھو آئے، مالٹا، مسمی، شکری، ہر چیز وادھو آئی۔ کی ریٹ اج مسمی دا، کی اج ریٹ وٹا؟ ریٹ 60 دانے منگدے پئے 600۔ 600۔ تے مالٹا؟ مالٹے دا نہیں پچھیا۔ مالٹا پچھیا نہیں ہے؟ نہیں پچھیا۔ تے پچھنا سی یار فیر جے ہن۔ اجے ہن آیا ہے؟ ہالے ہن آیا۔ چلیے فیر؟ چلیے۔ چلو فیر آ جاؤ، پتہ کرنے آں انشاءاللہ جی۔ اگے اسی ہن چلنے آں، باقی ویڈیو پوری ویکھی کرو۔ اچھا، ویڈیو پوری ویکھی کرو، تہانوں مزہ آوے، پورا پتہ کرے، ٹھیک ہے نا؟ ایہہ 48 دانہ مالٹا ہے، ایہہ ویلے 60 دانہ نہیں، 48 دانہ پئی ہے۔ 48 دانہ ہے، ویکھ لو۔ پچھاں نس گیا، پچھاں نس گیا۔ ریٹ تاں دسو۔ ریٹ دسو یار، 48 دانے دا کی ہے ریٹ؟ 2000 دا۔ 1200-1300 روپے دا۔ ویکھ یار، مالٹا وی تاں ویکھ نا، مالٹا وی تاں ویکھ نا، پتہ لگے۔ ٹھیک ہے نا؟ دیکھو جی، 2000 دا ایس ٹائم 48 دانہ جیہڑا، ٹھیک ہے نا، یعنی کہ ڈائریکٹ 500 دی درجن۔ منڈی ڈائریکٹ 500 دی درجن۔ ظاہر ہے جس بندے نے لجانا ہے ایتھوں، اوہنوں جاندیاں تک پینا 550 نوں۔ جس ویچنا ہے، ایہہ اوہدے دل نوں پتہ ہے کہ کی ویچو گے۔ مثال ہے۔ کنوں کہہ رہے نیں 1200-1300 دی پلی دیواں گے، 2000 دا ہڑتال ہے، مندا ہے، تاں کر کے تہانوں 1300 روپے دی پلی ملے۔ 1300 دی۔ نہیں، ہن ایہہ کنے دی ایہناں کہی ہے؟ ہن 1300 دی پر۔ 1300 روپے دی۔ اگر 1300 ہووے تے کنے دی درجن پیندی؟ ایہہ پے گئی تہانوں 350 روپے۔ 350، 500 ویچو گے۔ دینی ہے کوئی نہیں۔ سر جی، ایہہ ویڈیو دی پاروں دے رہے نیں کہ یا مثال پکا ریٹ دے رہے نیں؟ نہیں، نہیں، 1300 دی دے دیو گے اوہناں نوں جو لون گے؟ اگر اوہ لین گے تے 1300 دی دے دیو گے؟ نہیں، میں تے لے لیا سی۔ ٹھیک ہے، فیر تاں ٹھیک ہے، اوہناں کہیا یار لے سکدے نیں، اوہ تاں گل اوہناں ٹھیک کہی ہے نا۔ ہاں، ہور مزیدار چیز دکھائی ہے کہ پھلی، گوار پھلی، ٹھیک ہے نا؟ آ رہیا میں، آ رہیا۔ گوار پھلی، ایہنوں لوک بڑا پسند کردے نیں، بڑی اچھی چیز ہے، ٹھیک ہے نا؟ لیکن ایہدے چ ریٹ وی تہانوں دساں، ایتھے وی پیا ہے، دکان نمبر 12 تے وی پیا ہے، صاف صاف سودے، ٹھیک ہے نا؟ ملوک وی پیا ہے، گوار پھلی پئی ہے، ٹھیک ہے نا؟ دکان نمبر 12 ہے، تاں تہانوں پتہ ہے نا، ایہہ تاں مشہور ہیگی نا۔ نالے ویسے میری فیورٹ ہیگی ایہہ دکان۔ میں جدوں وی آنا نا، میں ایتھے ضرور لازمی آنا۔ سارے گوار پھلی دا کی ریٹ ہے؟ انار پھلی اسی ویچدے پئے 250 روپے کلو۔ 250 روپے کلو۔ جیہڑی وچ سپیشل والی ہیگی، اوہ 300، 350۔ اچھا، ایہدے کجھ لوک فائدے وی دس دیو بھئی ایہدا اصل فائدے کی چیز ہے؟ لوک دسدے کہ ہیپاٹائٹس واسطے تے شوگر واسطے۔ ہاں، بالکل، بالکل۔ میدے واسطے۔ اچھا، ایہدے 300 روپے کلو۔ کنی لینی؟ صرف۔ دیکھو نا، لوک ایہہ لجاندے نیں ایہدیاں ویسے بوتلاں بنا کے، ہیپاٹائٹس سی والے، اوہ جیہڑا نا لوک زیادہ ایہنوں استعمال کردے۔ ہاں، تاں واسطے کہ۔ اچھا، دوسری گل ہے کہ ایتھے سنگھاڑا وی ہوندا ہے۔ اچھی جیہڑی اچھی ہے نا گوار پھلی، ایہہ انار پھلی ایہنوں کہندے، ٹھیک ہے نا؟ اچھی والی the rate we تہانوں پچھ کے دسنے آں کہ اچھی والی کی۔ سارا بیہی دانہ کی ریٹ ہے؟ بیہی دانہ 400 روپے کلو۔ 400 روپے کلو۔ تے اچھی والی انار پھلی؟ اچھی والی انار پھلی 400 روپے۔ ایہہ 400 روپے کلو ہے، جیہڑی اچھے والی انار پھلی ہے نا، ایہہ 400 روپے کلو ہیگی۔ تسی ایہہ حساب لا لو کہ ایہدے فائدے وی ہن کہ جدوں ماشاءاللہ جی، ایس جگہ تے میں جیہڑا نا روزانہ دی بنیاد تے آونا ہوندا ہے۔ کیوں جو آونا ہوندا ہے؟ ایتھے میرے اک دو دوست رہندے نیں، جیہڑے ایس ٹائم اوہ کر رہے نیں آن لائن the کم، ٹھیک ہے نا، یعنی کہ آن لائن مال دیندے نیں۔ اوہناں واسطے مینوں لازمی آونا پیندا اے۔ اوہناں دی روزانہ آ کے ویڈیو مینوں کرنی پیندی اے، اوہ بناونی پیندی اے، کیونکہ اوہ ایس ٹائم کر رہے نیں دوسرا آن لائن دا کم۔ اوہناں دے فیر روزانہ دے اسیں آونا ہوندا اے۔ اک تاں ریٹ we پچھنا ہوندا اے کہ ریٹ اج دا کی ریٹ اے، کل دا کی ریٹ سی، اوہ اسیں روزانہ دی بنیاد تے ضرور پچھ کے نا اوہ فیر لاونا ہوندا اے۔ تے ایہہ مہربانی کریا کہ اس بندے نوں سپورٹ کرو، تسیں اوہدے کولوں مال منگاؤ، تہانوں مال جیہڑا نا بالکل کوئی اوہ بھیڑا مال نہیں دیوے گا، اچھا مال دیوے گا، گارنٹی والا مال دیوے گا، ایہہ گل پکی اے، ٹھیک اے۔ لیکن ریٹ اوہ تہانوں دسے گا کہ اج ریٹ، کل اوہنے کی ریٹ تہانوں دسیا سی، لیکن اج اوہ ریٹ ضرور دسن۔ نہیں، اج ریٹ اوہ تہانوں فیر دسن گے، کوئی کمی پیشی ہوئی اے تے اج، کیونکہ اج بہت زیادہ بازار مندا اے، بہت زیادہ ہی انتہائی بازار مندا اے۔ اج تاں اوہ کی کہندے نیں کہ پروگرام جیہڑا بالکل ہی ٹھپ توں ٹھپ ہو گیا اے۔ ابوبکر، السلام علیکم۔ ابوبکر بھائی، کی حال اے؟ ٹھیک ہو؟ میں کہیا سرکار، تسیں 3 دن ہو گئے نیں بازار دا دس رہے جے۔ بازار دا اوہ جیویں کہندے نیں نا، اگے اسیں گڑ پاؤندے ساں، مٹھا ہو جا، مٹھا ہو جا۔ ہاں۔ ہن تاں گڑ جنا مرضی پائی جاؤ، پھکا ہی اے۔ پھکا ہی اے۔ اچھا، اج کی بازار آیا؟ 60 دانے دا، 80 دانے دا، 48 دانے دا؟ صاحب، جیہڑا 60 دانا نا، آہو۔ ہائی کوالٹی the اے، جنہاں دا مال چنگا اے، اوہ ریٹ اونے ہی نیں۔ اچھا۔ اوہناں دے کیونکہ مال ٹکی جاندے نیں۔ 12 توں 1300، 1200، ہاں جی، 1300، اوہی اے۔ 800، 1000، 1100، بس ایتھے ہی۔ 900، 1000، 1200۔ ہاں، بس 1200 تک اینڈ اے۔ بس اینڈ اے، اس توں ودھ نہیں وک رہیا۔ ہاں، جیہڑا 60 دانا۔ 60 دانا۔ جیہڑا 80 دانا، اوہ تہانوں پتہ، جیہڑا چنگی کوالٹی the, 800 دا، 700 دا، 900 دا۔ بس ایدوں اتے اوہ نہیں جا رہیا، بالکل نہیں جا رہیا۔ جیہڑا ہیگا جے 100 دانا جوس واسطے، اوہ سستا اے، 500-600 دا۔ اوہ 500-600 دا، واقعی ایہہ گل اے۔ ہور ٹھیک ہو، خوش ہو؟ میں کہیا سرکار، اک منٹ میری گل سنو۔ سناؤ۔ آہ جیہڑے چینل تے لوک نویں آندے نیں نا، اوہ ویڈیو تہاڈی ویکھ جاندے نیں۔ میرے کوئی دوست آپدے ہیگے نیں، اوہ ویڈیو ویکھ لین، اوہنوں میں کہنا، یار، ایہہ ولاگ ساڈا اپنا چینل اے تے ایہنوں سبسکرائب کرو، تے اوہ بھائی اوہ نہیں کردے۔ تسیں ایہہ ویکھیا کرو کہ یار، کنی محنت ساڈے چاچا جی کردے نیں، پوری منڈی تہانوں گھمانا پھرانا۔ ایہہ ویکھو جی ریٹ، ایہہ تہاڈے واسطے اچھا اے نا، کیونکہ تسیں باہروں تسیں ٹکیجے ہو نا، اس واسطے تہانوں اسلم آندے نیں۔ دوسری گل میں کہہ رہیا کہ جنی فارمیشن ہے نا، مالٹے بارے، کنوں بارے یا دوسرے فروٹر بارے ہو گیا، موسمی بارے، اسلم گرین لائف تے جانا اے۔ اسلم گرین لائف چینل میرا، اوہدے تے جانا اے۔ اوہ دوسرا ساڈا چینل اے، اوہنوں سپورٹ تہانوں کہ تے بقایا تہاڈے کول نمبر اے ایہدے وچ، نمبر تہانوں اسیں ہر ویڈیو دیندے ہی رہنا۔ نہیں، نہیں، نمبر تاں لازمی ہوندا نا، نمبر تاں ساڈا ایہہ ہویا کہ جیہڑا نواں بندہ آوے، اوہدے کول وی ساڈا نمبر پہنچے۔ اوہدا مقصد ایہہ ہوندا۔ نمبر اج فیر تہانوں نوٹ کرا رہے آں، 0309 7713067، 0301 0199233۔ ایہناں وچ واٹس ایپ کیہڑا اے؟ Whats app 0301 0199233۔ ٹھیک ہو جی، رابطہ کرو، آن لائن منگواؤ، بچہ 24 گھنٹے حاضر اے تہاڈے، ٹھیک اے، جیہو جیہا دل کرے مال منگاؤ، تسیں خوش ہووو انشاءاللہ، سانوں وی دعاواں دیو۔ حالات ہن جیہڑے۔ سر جی، سودا ویچ لوو، نرا اسیں ایتھے VCR ہی نہیں ویکھنا اے، VCR دے دور چلے گئے نیں۔ میں کہیا سودے سستے ہوئے نیں کہ مہنگے نیں؟ نہیں، ریٹ تقریباً نارمل ہے۔ ہاں، ہن نارمل ہوئے ہوئے، ٹھیک اے۔ لیکن جیہڑا چنگا سیب اے نا، اوہدا تے ریٹ اج سن کے حیران، 2000 نوں دھڑی۔ جیہڑے چنگے سیب ہے یا انار ہے، اوہ تہانوں پتہ ہے ریٹ تقریباً اوہ اپ ہی ہونا ہے۔ نارمل ہے تقریباً، تے اوہ فیر ریٹ کم ہے۔ تے ایہہ جیہڑا اس سال تقریباً سودے کوئی وی سیب ہے، انار ہے، تقریباً اوہ مہنگے نیں اس سال۔ مہنگے آ۔ پچھلے سال دی نسبت اس سال مہنگے نیں۔ نہیں، سٹارٹنگ وچ تاں انار مہنگا سی، لیکن ہن کوئی تھوڑا جیہا تے تھوڑا جیہا جیہڑا نا فرق پے گیا۔ زیادہ آنا شروع ہویا، اس وجہ توں ریٹ تھوڑا جیہا۔ ایران نال رل گیا نا، ایران نے ہمت ماری اے نا، ویکھو نا۔ اچھا، ایہدے تے لوک اعتراض کیوں کردے نیں؟ اعتراض اس وجہ سے کردے نیں، دانے تھوڑا نا وائٹ زیادہ نکلدے نیں، نالے ایہہ نا گٹا زیادہ ہوندا اے۔ اچھا، گٹا زیادہ ہوندا۔ زیادہ ہوندا، دانے گھٹ نکلدے نیں۔ اس وجہ توں۔ ٹھیک ہو۔ ایہہ چٹا؟ اچھا، 750 دی دھڑی۔ ایہہ فروٹ چاٹ واسطے زیادہ جیہڑا استعمال، جیہڑے بندے لوک بیمار ہن نا، اوہناں واسطے خاص کر ایہہ چیز چنگی۔ جیہڑا ایہہ ہرا جیہڑا ہوندا نا، تھوڑا جیہا ہرا سیب، ایہہ سب توں زیادہ ایہہ چنگی چیز ہوندی ایہدے واسطے۔ میں کہیا سر، سنگھاڑا کیسا رہ گیا؟ کی ریٹ آ سنگھاڑے دا؟ 500۔ 500 روپے دھڑی، 100 روپے کلو۔ باہر فیر وی 200 نہیں وکدا پیا باہر۔ ایتھے 100 روپے کلو۔ ہاں جی، ہاں جی۔ اگے کھجوراں دے مختلف ریٹ ہن، اوہ اسیں انشاءاللہ روزانہ دی بنیاد توں دسی دین کھجوراں دے ریٹ وی۔ حاجی صاحب، کی ریٹ اے ایہدا ایران دا؟ ایرانی نہیں، بصرے والی ہے۔ اچھا، اچھا، بصرے والی۔ کی ریٹ اے ایہدا؟ 450 کا کلو۔ 450۔ یہ وہ ہے، ایران کی ہے، ربیع۔ ربیع، ایندا کی ریٹ اے؟ 750۔ تے اینوں؟ یہ ایران کا ہے۔ ایہہ وی ایران دا اے۔ تے سر، چھوہارا کی ریٹ اے؟ چھوہارا مفت، 100 روپے کلو۔ چھوہارا مفت، 100 روپے کلو۔ دیکھو جی، ایس ٹائم ویسے پھلاں چ جیہڑا ویکھیا جاوے نا، تے ایس ٹائم کیلا جیہڑا نا، اوہ سستا اے۔ کیلا ایس ٹائم پھلاں وچوں تقریباً جیہڑا نا کیلا، اوہ سستا ہیگا۔ ذرا چٹے انار والے جائیے۔ السلام علیکم سر۔ سر، کی حال اے؟ ٹھیک او؟ بھئی آہ جیہڑا سونا پیا سونا، ایس سونے the rate تاں دسو سر، لوکاں نوں پتہ تاں لگے بھئی چیز تاں فائدہ مند اے، لیکن اینا جیب وچ ہے وی کہ نہیں، ایہہ دسو۔ 2000 روپے دا کلو اے، 1800 روپے دا کلو اے یا 1500 روپے دا کلو اے؟ بدانہ انار منڈی the rate 2000 کلو اے، 2000 نوں کلو۔ ہاں جی۔ ایہہ تسی سمجھ لو کہ 2000۔ 12,000 روپے دی پیٹی اے، 6 توں 7 کلو انار اے۔ 6.5 کلو، 7 کلو انار نکلدا اے 12,000 روپے دا۔ اینوں کیہڑا بندہ کوشش کرے گا کھان دی، ایہہ دس دیو پہلے۔ جیہدے کول پیسہ زیادہ ہوئے گا یا جیہنوں مجبوری ہوئے گی۔ ایہہ اک نارمل وی ہیگا اے، 1000 روپے کلو، ہلکا ہلکا نشان ہیگا۔ قندھاری؟ قندھاری دسو جی بھا جی۔ قندھاری بھا جی 3000 روپے دھڑی اے، 600 روپے کلو۔ 2500 روپے دھڑی اے، 500 روپے کلو۔ سر، اوہدا تے اوہدا ویلے لکھاں کوہواں دا فرق اے۔ ٹھیک اے نا؟ ہے اوہ وی انار، ایہہ وی انار۔ تے بھائی نا بارڈر بند اے، بارڈر بند دی وجہ توں ایس ریٹ ملدا پیا۔ ایران تھانی گھم کے آ رہیا۔ سر، خربوزہ؟ 700 روپے دھڑی، 140 روپے کلو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ہو اگے تہانوں دکھائیے کہ سکے فروٹ تے ویکھو لوک کیسا، اصل زیادہ ایس ٹائم اے سکے فروٹ والی سائیڈ تے، ٹھیک اے نا؟ لوکاں دا رجحان ویکھو لوکاں دا، کیونکہ ایتھے چیزاں جنیاں ورائٹیاں ہن نا، اسی اونی خیر ریٹ نہیں پورے پچھ سکدے، ٹھیک اے نا؟ لیکن ویکھو گاہک کنا اے، ٹھیک اے نا؟ اس نال جیہڑا ہرا فروٹ اے نا، مثال کنو وغیرہ یا ایہو جیہاں چیزاں، اوہدے گاہک نہیں جنا۔ تہانوں ایہہ سیباں والے دکھائیے کہ ایہہ سیباں والے جیہڑے نا، ایہہ ہن فروٹ چاٹ واسطے، ایہو جیہے دوسرا کی سیلڈ واسطے، ایہہ اوہ لوک بیٹھے ہوئے نیں جیہڑا مثال ہولا مال ہوندا اے نا فروٹ چ، کہ اپنا روزی روٹی جیہڑا نا کما رہے نیں، ٹھیک اے نا؟ لیکن ایندا ریٹ، لالا، کنے دی دھڑی اے؟ 600 دی۔ اوہ جیہڑی ہولی۔ اچھا، ایہہ فروٹ چاٹ واسطے، سیلڈ واسطے، ایہناں چیزاں واسطے ہوندا اے۔ ہاں، مربے والا وی زیادہ خریددے، بالکل ٹھیک اے۔ مربے واسطے وی جیہڑا نا، اوہ کہندے نیں مربے واسطے وی استعمال ہو سکدا اے۔ لیکن تہانوں اگے ایکسپورٹ اے، ایکسپورٹ the تاں ویکھو نا، ایکسپورٹ the تاں فیر کیا ہی بات اے، دل ہی خوش ہو جاندا ویکھ کے۔ ہور سر، میں کہیا سر، مال تاں بڑا چنگا اے۔ اسی تے کہندے پئے سرگودھے والیاں دی مہربانی، پر ہن کھان والیاں دی مہربانی ہووے تاں۔ عوام نوں اصل پتہ ہی کی گل اے، ساڈی عوام نوں تھوڑی جیہی چس بڑی بھیڑی۔ پان کھادا، پچکاریاں ماریاں، کم نہیں کرنا۔ اصل رولا اے۔ آ جاون نا۔ جیہڑا ماڑا بندہ نا، اوہ وی کھائے۔ سر، کنے دی پیٹی؟ 1200 دی پیٹی اے۔ شام نوں اگر لا کے بہوے بندہ، کوئی 400 آئے گا نا۔ ہر بندہ کم کردا۔ پٹھان کیوں کامیاب ہن؟ اوہ کم کردے نیں۔ اوہ بھاویں ادنا توں ادنا وی کم پکڑ لیندے نیں۔ پنجابی اسی جیہڑے آں نا، تھوڑا نخرا وکھانے آں۔ اسی کہنے شام نوں 2000 آوے، 500 نوں نہیں رونا۔ ہاں، ایہی اصل رولا اے، ایہہ حقیقت گل اے۔ باقی ساریاں اگے ریکویسٹ اے، آؤ منڈی دی ذرا رونق ودھاؤ، رونق ودھے، فیر پتہ لگدا اے کہ منڈیاں کیویں چلدیاں۔ باقی اللہ دا شکر اے۔ ایہہ اسی تاں ساریاں اگے ریکویسٹ کر سکنے آں کہ ایس ٹائم جیہڑا بندہ نہیں نا کم، جس بندے نوں کم، بھائی 1200-1400 روپیہ لے کے ہتھ وچ آ جاؤ، الحمدللہ کم کر سکدے جے، ہر صورت کم کر سکدے جے۔ ایہہ نہ کہو کہ نہیں، اسی شام نوں جیہڑا نا سر روٹی نہیں اے، ایہہ اے۔ بھائی، اللہ تعالیٰ وی کہندا کہ تھوڑا جیہا ہتھ ہلاؤ، ہتھ ہلاؤ گے تے فیر وی جیہڑا نا کوئی تھوڑا جیہا ہمت تہاڈے چ ودھے گی۔ تسی ایتھے آ کے ویکھو، 800 دی پلی وکدی پئی، 600 دی پلی وکدی پئی، 700 دی پلی وکدی پئی اے۔ اگر تسی 1400 روپیہ لے کے آندے نیں، تسیں سکون نال شام نوں بچیاں دی روٹی کما سکدے نیں، ایزی کما سکدے نیں، لیکن تھوڑا جیہا محنت کرو۔ آ جاؤ منڈی آلی سائیڈ تے آ جاؤ۔ منڈی توں اگانہہ انشاءاللہ آہستہ آہستہ تھوڑا جیہا کاروبار ودھاؤ گے، تہانوں سودا سستا وی لبھے گا، مہنگا وی لبھے گا۔ تسیں نہ مہنگا ویچو، تھوڑا جیہا سستا ویچ لو، بس گل اینی ہے۔ لیکن ایہہ اج دوسرے بازار دی میں گل کر رہیا، کل انشاءاللہ تہانوں تیسرے بازار وچ، ایہدے نال ہی تیسرا بازار ہے، لیکن کل انشاءاللہ میں تہانوں تیسرے